کرنا ہے جدو بھی موت نو یاد کرنا ہوئے گا میں اینا ویخ اپنے سفید داڑھی ویخ لواں گا میں وال ویخ لواں گا مینوں موت یاد آ جائے گی آج تے داڑھی دے سارے وال چٹے ہو گئے موت دے فکر ہی کوئی نہیں آنکھوں نماز پڑھو کہندے نے کل پڑھاں گے جو ویلے رمضان شریف دا مہینہ آ جائے اگر کئیے روزے رکھ لو کہندے نے روزہ کل رکھاں گے نماز کل پڑھاں گے جا جا کے قبرستان وچ چھاتی مار کے ویکھ لو انج دے بڑے ملن گے جڑے کہندے نے کل پڑھاں گے لیکن انہاں دی زندگی وچ کل آیا ہی نہیں جڑے ویلے رات نو ستے نے انہاں دی جا اکھ قبر دے وچ کھلی ہے حضرت عمر فاروق دا ایک وال چٹا ہویا اللہ دی بارگاہ وچ روندے نے آخرت نو یاد کردے نے قبر نو یاد کردے نے اج تے ساری چٹی داڑھی ہو گئی اج آکڑ ٹٹدی نہیں اج جڑا ساڈے وچ غصہ ختم ہی نہیں ہوندا اج آکڑ ختم ہی نہیں ہو رہی اج تکبر ختم ہی نہیں ہو رہا اج حسد ختم ہی نہیں ہو رہا تے بابے فرید دی روح تڑپ گئی تے آپ فرماندے نے اٹھ فریدا ستے تیری داڑھی آئی بول اے اٹھ فریدا ستے تیری داڑھی آئی بول تیرا اکا نیڑے آ گیا تیرا پچھا رہ گیا ہی تو آج چٹیاں داڑیاں ہو گئیاں آکڑا نہیں مک رہیاں سفید داڑی